المستقيم والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فدلهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهاكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا محمد الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا حبيبي يا سيدي يا محمد رسول الله الحمدللہ ثم الحمدللہ اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو صبح اٹھنے کی توفیق عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو اپنی بارگاہ میں سجدہ ریز ہونے کی توفیق عطا فرمائی۔ دعا ہے خالق کائنات نہ جھکے سرا نو اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ خشوع و خضوع دے نال اپنی عبادت دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز محترم جڑی آیت مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس دا پچھلی آیتاں دے نال چند طریقے نال تعلق ہے۔ پچھلی آیتاں دے وچ شیطان دے حضرت آدم علیہ السلام نو وسوسہ ڈالن دا ذکر سی، اور اس آیا مقدسہ دے وچ اس وسوسے دا بظاہرن پورا ہون دا ذکر ہے۔ دوسرا تعلق ہے کہ پچھلی آیات مقدسہ دے وچ شیطان لعین نے حضرت آدم علیہ السلام دے سامنے جڑی قسم اٹھائی تاکہ انہوں نے یقین ہو جاوے، اس قسم دا ذکر سی۔ اور اس آیا مقدسہ دے وچ حضرت آدم علیہ السلام دا اللہ تعالیٰ دے نام تے لئی ہوئی قسم دے احترام دا ذکر ہے کہ حضرت آدم علیہ السلام نے اللہ دے نام تے لئی ہوئی قسم دا اتنا حد تک احترام کیتا کہ شجر ممنوعہ جس تو روکیا گیا سی اس نو بھی چکھ لیا، صرف اس وجہ تو کہ اس شیطان لعین نے اللہ دی قسم اٹھا کے حضرت آدم علیہ السلام نو اس چیز دا یقین دلایا میں تہاڈا خیر خواہ ہاں بد خواہ نہیں۔ تو حضرت آدم علیہ السلام نے کس طریقے دے نال اللہ دے نام دی کھائی ہوئی قسم دا احترام کیتا، اس دا ذکر اس آیا مقدسہ دے وچ ہے۔ رب ذوالجلال نے فرمایا فدلہما بغرور، یاد رکھو میرے عزیز محترم، فاد لفظی معنی ہے پس یا پھر، چونکہ شیطان لعین اور حضرت آدم علیہ السلام کی جڑی ملاقات ہوئی اور جڑا واقعہ ہویا اس دے وچ اور اس عمل دے وچ کسی چیز دا کوئی زیادہ فاصلہ نہیں سی، اس وجہ تو لفظ فا رب ذوالجلال نے ذکر فرمایا کہ جیویں ہی شیطان لعین نے قسم اٹھائی تو فوراً ہی حضرت آدم و حضرت اما حوا آپ دونوں نے اس درخت دے پھل نو چکھیا۔ فدلہما بغرور، فدلہ یا تا دالالون تو بنے، دوسرے لام نو الف دے وچ بدل دیتا گیا، یا دلون تو بنے، دوسرے واو نو الف دے نال بدل دیتا گیا، جس طریقے دے نال عربی دے وچ دلون لٹکان نو آکھیا جاتا ہے، لٹکان۔ رب ذوالجلال نے قرآن پاک سورہ یوسف دے وچ ارشاد فرمایا فَأَدْنَا دَلْوَا، کہ اس نے کنویں دے وچ ڈولو لٹکایا، یعنی حضرت یوسف علیہ السلام دے بچپن دا واقعہ جڑا ہے، میں اس طرف نہیں جاندا، صرف اشارتاً عرض کر دیا کہ رب ذوالجلال نے فرمایا ایک مسافر نے، واقعے دے وچ یہ چیز آندی ہے کہ ایک مسافر نے کنویں دے وچ، جس وقت حضرت یوسف کو بھائیاں نے کنویں دے وچ پھینک دتا گیا سی، اس وقت رب ذوالجلال نے فرمایا کہ ایک مسافر نے فَأَدْنَا دَلْوَا، کہ کنویں دے وچ ڈول جڑا ہے کنویں دے وچ لٹکایا۔ تو دلوا دا لفظ رب ذوالجلال نے ذکر فرمایا
جس تو پتہ چلتا ہے کہ دلون دا معنی ہوتا ہے لٹکانا. رب ذوالجلال نے فرمایا فدلہما لٹکایا یا لے گیا بغرور فریب دے نال. دلہما ہما دی زمین دونوں دی طرف اشارہ ہے. حضرت آدم و حضرت اما حوا دونوں دی طرف اشارہ ہے. چونکہ اصل حقیقت ہے کہ شیطان لعین نے حضرت اما حوا نو فریب دے وچ ڈالیا اور حضرت اما حوا نے حضرت آدم علیہ السلام دے سامنے اس چیز کا اصرار کیتا کہ تسی اس چیز تے آمادہ ہو. اور حضرت آدم علیہ السلام نو اس چیز تے آمادہ کیتا کہ وہ اس درخت نو شجر ممنوعہ نو وہ چکھن، اس دا ذائقہ چکھن، اس نو کھان. لیکن چونکہ عمل دونوں نے کیتا اس وجہ تو رب ذوالجلال نے دونوں دا ہی ذکر اکٹھیا فرمایا. فدلہما انہاں دونوں نو لے گیا بغرور اپنے فریب دے نال. کون؟ شیطان اپنے فریب دے نال انہاں دونوں نو لے گیا. یاد رکھو میرے عزیز محترم، یہ اتارنا جڑا ہے، لے جانا جڑا ہے، یہ حضرت آدم علیہ السلام شیطان دی حقیقت کی سی. او دا اصل فریب یہ جال بچھون دا اصل مقصد کی سی کہ حضرت آدم علیہ السلام نو جڑا رتبہ، جڑی عظمت، جڑی فضیلت ملی ہے کہ سارے فرشتے جڑے نے انہاں نو سجدہ کر رہے ہیں. یہ جڑی عظمت اور فضیلت انہاں نو ملی ہے اس مقام تو گرانا مقصد سی کہ جس طریقے دے نال میں ذلیل ہو گیا، اس طریقے دے نال نعوذ باللہ من ذالک حضرت آدم نو جڑا رتبہ ملیا ہے وہ اپنے رتبے تو گر جان. رتبے تو گرنا مراد نہیں ہے. اس آیا مقدسہ دے وچ جنت دے وچوں روئے زمین تے آنا مراد ہے. اور یاد رکھو میرے عزیز محترم، شیطان اپنے اس مشن دے وچ ناکام رہا. اس دا مشن تے سی کہ میں رتبے تو گرا دیاں، لیکن جس وقت روئے زمین تے حضرت آدم علیہ السلام آئے تو آپ دا مرتبہ اور زیادہ بڑھ گیا، آپ دا رتبہ اور زیادہ بڑھ گیا. جس طریقے نال کل بزرگ فرما رہے سن کہ اللہ تبارک و تعالیٰ نے اولاد آدم دے وچ 1,00,000 پیغمبر رکھ دیتے. اولیاء اللہ اولاد آدم دے وچ، اللہ دے ولی، اللہ دے پیغمبر، اللہ دے نبی رسول سارے اولاد آدم دے وچ اللہ تبارک و تعالیٰ نے. یہ تھوڑی عظمت ہے، یہ تھوڑی بلندی ہے، تھوڑا رتبہ ہے کہ ایک باپ دے اتنے بیٹے پیغمبر ہوں تو اس باپ دا کتنا رتبہ ہے. شیطان لعین اپنے اس مشن دے وچ کامیاب نہیں ہو سکیا. رب ذوالجلال نے فرمایا فدلہما بغرور، پس وہ لے گیا اپنے فریب دے نال. فلما ذاق الشجرۃ، ہن اس فریب دا جڑا ظاہراً دکھاوا سی اس دا ذکر ہے. فلما ذاقا ذقن مینا چکھنا. یاد رکھو میرے عزیز محترم، چکھنا جڑا ہے اس تو مراد یہ نہیں کہ پیٹ بھر کے کھایا ہے یا چکھ کے پھر تھک دیتا. اتنا چکھنا مراد ہے کہ اس دانے نو، اس پھل نو کھایا کہ او دا ذائقہ پیٹ تک پہنچ گیا، او دا اثر پیٹ تک پہنچ گیا. اتنا کھانا، نہ پیٹ بھر کے کھانا اور نہ ہی صرف چکھ کے تھک دینا، یہ مراد نہیں ہے. فلما ذاق الشجرۃ، شجرہ تو مراد وہی درخت ہے، یا تا گندم دا یا انجیر دا درخت. اور یہ بھی مراد نہیں کہ پورا درخت کھانا مراد نہیں ہے، بلکہ درخت دا پھل کھانا مراد ہے. شجرہ ذاق الشجرہ دا، جس وقت اس درخت نو چکھیا، بدت لہما سوآتہما، تو پھر اس درخت دے پھل نے، اس شجر ممنوعہ نے اپنا عمل دکھایا کہ جس وقت پیٹ دے وچ ادا اثر پہنچیا، بدت لہما، بدت میں نا اتر جانا، ظاہر ہو جانا، لہما انہاں دونوں دے واسطے، بدت لہما ظاہر ہو گیا انہاں دونوں دے واسطے، سوآتہما وہ چیز جڑی چھپانی ضروری ہوندی ہے، یعنی شرمگاہ، انہاں دا ستر عورت ظاہر ہو گیا. یاد رکھو میرے عزیز محترم، یہ ضمیر ہے ہما دی، یعنی تثنیہ دی ضمیر ہے، جس تو اشارہ اس طرف ہے کہ حضرت آدم دا ستر حضرت حوا دے سامنے ظاہر ہویا اور حضرت حوا دا ستر حضرت آدم دے سامنے ظاہر ہویا، اور کسے دے سامنے انہاں دا ستر ظاہر نہیں ہویا.
سوآتہما دو یعنی دو دی ضمیر ہے، تثنیہ دی ضمیر ہے. اگر ارشاد فرمایا وَتَفِقَ يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ، جس وقت ستر ظاہر ہو گیا تو پھر شرم دے مارے جنت دے وچ جنت دے پتے جڑے نے وہ لپیٹنا شروع کر دیتے. ورق الجنہ جنت دے پتے، اور یہ پتے کیڑے نے؟ ایمان دی تازگی دے واسطے تھوڑی جی وضاحت کر دیاں کہ حضرت آدم علیہ السلام جس وقت وہ ذائقہ چکھیا، وہ درخت چکھیا نا، اس وقت آپ دا ستر اور حضرت اما حوا دا ستر ظاہر ہو گیا. ستر تو مراد یا تا جنتی لباس ہے یا ناخن، جس طریقے میں پہلے عرض کیتا سی کہ ناخن علیحدہ علیحدہ روایتاں نہیں کہ ناخن جڑا پورے جسم دے اتے ظاہر سی. جس وقت وہ درخت چکھیا اس وقت پورے دا پورا ناخن جڑا ہے، پورا لباس جڑا ناخن دا بنیا ہویا سی، وہ لباس اتر کے ناخناں دے انہاں پودیاں تے آ گیا، اور پہلے نرم سی پھر یہ سخت ہو گیا. تو اس تو مراد یہ ہے جس وقت ظاہر ستر ظاہر ہویا اس وقت حضرت آدم علیہ السلام حضرت حوا تو شرم کرن لگ گئے، اور حضرت حوا حضرت آدم تو حالانکہ خامن بیوی نے اس دے باوجود چونکہ ستر اپنا کدی ظاہر نہیں سی کیتا بیوی دے سامنے، اس نو شرم سمجھ دے سی، اور بیوی نے کدی خامن دے سامنے ستر ظاہر نہیں سی کیتا، لہٰذا ایک دوسرے تو شرم کردیا ہویا جنت دے وچ جنت دے جڑے پتے نے وہ لپیٹنا شروع کر دیتے. اور پتے کیڑے سن؟ بڑے مبارک اور اللہ نو بڑے پسندیدہ پتے ہیں. درخت بڑا پسندیدہ ہے. رب ذوالجلال نے قرآن پاک دے دوسرے مقام تے اس درخت کی قسم اٹھائی ہے، والتین والزیتون، انجیر دے پتے سن، اور یہ انجیر دے پتے اللہ تعالیٰ نو بہت زیادہ پسند ہیں. اس وجہ تو پسند کہ انہاں نے حضرت آدم و حضرت حوا آپ دے ستر نو ڈھکیا. حضرت آدم علیہ السلام نے انجیر دے پتے اٹھائے اور انہوں نے اپنے ستر دے اتے جس وقت لپیٹ کے تے انجیر دے تنکیاں دے نال اس طریقے دے نال سلائی کی تھی کہ وہ لباس کی طرح بن گیا، آپ دا ستر چھپ گیا. رب ذوالجلال نے فرمایا وَتَفِقَ يَخْصِفَانِ عَلَيْهِمْ مِنْ وَرَقِ الْجَنَّةِ، وہ جنت دے پتے جڑے نے وہ اپنے ستر دے اتے اپنی شرمگاہ دے اتے لپیٹنا شروع کر دیتا. وَنَادَاهُمَا، تو جس وقت یہ عمل ہویا، یاد رکھو میرے عزیز محترم، میرا کریم رب دیکھ رہا سی، کسی ذہن دے وچ یہ خلش نہ آوے کہ میرا رب انہاں تو غافل سی، نعوذ باللہ من ذالک. اللہ دے نبی نہ کدی اپنے رب تو غافل ہوندا ہے، نہ اللہ اپنے نبی تو اپنے پیاریاں تو غافل ہوندا ہے. تو جس وقت یہ عمل ہو گیا میرا رب ذوالجلال سارا عمل دیکھ رہا سی، لیکن جس وقت یہ عمل ہو گیا شیطان نے فریب ڈال دیتا، جال بچھا دیتا. حضرت آدم علیہ السلام دے سامنے جس وقت قسم آئی آپ وہ دے فریب دے وچ آ گئے، تو پھر رب ذوالجلال نے کی فرمایا وَنَادَاهُمَا، تو پھر ندا آئی. ربہما اس چیز کا اشارہ کر رہے ہیں. رب ذوالجلال نے فرمایا ربہما تواڈے رب نے، وَنَادَاهُمَا اور ندا کی تھی انہاں دے رب نے ندا کی تھی. رب کہندے نے پالن والے، رب دی رحمت اس وقت بھی انہاں دے اتے اسی طریقے دے نال سی. رب ذوالجلال نے فرمایا وَنَادَاهُمَا رَبُّهُمَا کہ انہاں دے رب نے انہاں نو ندا کیتی، انہاں نو پکاریا. الم انہاکما، کیا اسی نہیں سی منع کیتا تانوں دونوں عن تلکم الشجرہ، اس درخت تو اسی تانوں نہیں سی منع کیتا؟ کیا اسی تانوں اس چیز تو منع کیتا سی یا نہیں کیتا سی؟ بے شک کیتا سی. وَأَقُلْ لَكُمَا، اور اسی تانوں نہیں سی آکھیا ان الشیطان، بے شک شیطان لعین یہ ملعون، لکما عدو مبین، تواڈے دونوں دا عدو دشمن ہے، مبین ظاہر کھلا ہویا. کیا تواڈے سامنے سب کچھ نہیں ہویا کہ سارے فرشتیاں نے تانوں سجدہ کیتا؟ اے آدم سارے فرشتیاں نے تانوں سجدہ کیتا، لیکن اس خبیث نے سجدہ نہیں کیتا، اس مردود نے سجدہ نہیں کیتا. کیا یہ واقعہ تواڈے سامنے نہیں گزریا؟ میرے عزیز محترم تھوڑی جی میں وضاحت کر دیا. حضرت آدم علیہ السلام نے بارگاہ خداوندی وچ عرض کیتی یا الہ العالمین، مینوں حوا نے
اس چیز کی تلقین کیتی سی کہ اے آدم اے میرے سر دے تاج تسی انہیں قسم اٹھائیے رب دی قسم اٹھائیے لہٰذا تسی وہ جھوٹ نہیں بول سکتا رب دے قسم اٹھا کے کوئی جھوٹ نہیں بول سکتا لہٰذا تسی ایک باری چکھو تا صحیح نیت نیک سی جی میں کل ذکر ہویا اس چیز دا نیت نیک سی اللہ دے اس نبی دی نیت نیک سی تو رب ذوالجلال جس وقت نیک نیت نال اللہ دا نبی یا اللہ دا بندہ جس وقت نیک نیت نال کوئی عمل کردا ہے اگرچہ وہ حکم خداوندی دے خلاف ہوگی لیکن نیت نیک ہوگی تو اللہ تبارک و تعالیٰ اس دے اس عمل نوی چار چم لگا دیتا ہے تو جس وقت حضرت حبا نے عرض کی تھی مولا مینو حبا نے آکھیا سی کہ تسی یہ درخت دا پھل کھاؤ لہٰذا میں کھا لیا تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اچھا حبا نے آکھیا سی تو پھر اے حبا سن اج تو بعد تو اور تیریاں بیٹیاں جس وقت بھی بچہ جمن گیاں تکلیف دے نال جمن گی اس وقت اللہ تبارک و تعالیٰ نے رب ذوالجلال کی طرفوں یہ ندا ہوئی ایک اور روایت ایمان دی تازگی دے واسطے عرض کر دیا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ آپ دی مبارک عادت سی کہ آپ اپنے نمازی جڑا پرہیزگار غلام ہوندا سی جڑا نماز پڑھدا ہوندا سی زکوٰۃ ادا کردا سی ارکان اسلام مکمل ادا کردا سی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی پاک سیرت سی آپ دی عادت مبارک سی کہ آپ اپنے اس غلام آزاد کر دیندے سی جس وقت بھی ویکھنا کہ نماز خشوع و خضوع دے نال پڑھدا ہے زکوٰۃ وقت تے ادا کر دیں ارکان اسلام مکمل کر رہے تو آپ اپنے اس غلام کو آزاد کر دیندے سن کسی نے آ کے آکھیا کہ عبداللہ ابن عمر تسی یہ کی کردے ہو ہن تانوں وکھان واسطے لوگ نماز پڑھن لگ جان گے تانوں فریب دے وچ پان واسطے لوگ زکوٰۃ ادا کرن لگ جان گے تانوں وکھان واسطے سارے عمل کرن لگ جان گے تانوں فریب دے وچ لیان گے تو آپ نے جڑا جملہ ذکر فرمایا خدا دی قسم ایمان تازہ کرن والا ہے آپ نے فرمایا کہ اگر اللہ دے نام تے کوئی سانو فریب دیندا ہے تے اسی ضرور فریب دے وچ آ جاواں گے کیونکہ ساڈے باپ دادا دی سنت ہے یہ آدم دی سنت ہے اللہ دے نام تے جس وقت شیطان لعین نے قسم اٹھائی نا تو اس وقت آپ یقین کر بیٹھے کہ اللہ دے نام دی قسم کوئی نہیں اٹھا سکتا پھر اللہ دے نام دی قسم اٹھا کے کوئی جھوٹ نہیں بول سکتا کوئی فریب نہیں ڈال سکتا یاد رکھو میرے عزیز محترم جڑا انسان جدا تزکیہ یہ ہے اٹھدا بہندا اللہ دیاں قسماں کھاندا ہے خاص کر کے ساڈے تاجر حضرات جڑے وپاری حضرات جڑے انہوں نے اس چیز تو اس ذکر تو سبق حاصل کرنا چاہیے کہ جڑے وقت تے ٹائم تے تھوڑے تھوڑے وقت واسطے کسی نو فریب دے وچ لیان واسطے جانور اگر نقص والا بھی ہے تو کسی نو قسم اٹھا کے کہہ دینا یار ادھ وچ کسی قسم دا کوئی نقص نہیں یاد رکھو میرے عزیز محترم سب تو پہلے قسم اٹھا کے فریب دے وچ ڈالنا شیطان لعین دا کام سب تو پہلی قسم شیطان لعین نے جھوٹی اٹھائی ہے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے قسم سچی بھی نہیں اٹھانی چاہیے کوئی یقین کرے نہ کرے لوگ اللہ دی قسم اٹھا دیندے نے لوگ قرآن دی قسم اٹھا دیندے نے اللہ دے بندے کیا تینوں پوری روئے زمین تے سب تو ہلکا قرآن ہی ملیا جدی قسم اٹھا رہے ہیں یا سب تو ہلکا رب ذوالجلال دا نام ہی ملیا جدی قسم اٹھا رہے ہیں کوئی یقین کرے نہ کرے تو اپنی گل نو تسلیم کروا لیکن قسم تو بچ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے خالق کائنات شیطان دے اس ملعون کم تو سانو بچن دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالیٰ قرآن پاک نو صحیح طریقے نال سمجھن دی سمجھ کے دتے عمل پیرا رہن دی توفیق عطا فرمائے آمین آمین ثم آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین